کہ میں مرنا بھی نہیں، میں اتھا ہی رامنے۔ اذان دی آواز سن کے صدا دیون والا صدا دے کے آدھا کھڑے، حی علی الصلاۃ، وہ نماز والے پاسے آ، حی علی الفلاح، بھلائی والے پاسے آ، بھلائی والے پاسے آ۔ یار اذان دیون والا دے نماز والے پاسے آ، بھلائی والے پاسے آ۔ وہ جڑا اپنے نال بھلائی نہیں کریندا اون دے کولوں تو توقع کیا رکھ سکدے جو تیرے نال بھلائی کرے؟ تو اون دے کولوں کیا توقع رکھ سکدے کہ تیرے نال بھلائی کرے سی؟ جڑا اپنے نال بھلائی نہیں کریندا کیا وہ اپنی اماں تے بابے نال بھلائی کرے سی؟ نہیں کردا۔ قاری صاحب کیویں نہیں بھلائی کردا؟ میں کہ اگر بھلائی کرے ہا تے نماز نہ پڑھے۔ قاری صاحبہ نماز پڑھن دے نال بابے دی نال اماں نال بھلائی دا کیا مقصد ہے؟ میں کہ نیوی جو پڑھا خدا دے قرآن نو نماز دے وچ جڑے ویلے اتحیات دی حالت وچ بیٹھے او کیا بیٹھا منگدا ہوں؟ وہ جڑے جملے نمازی منگ دے اگر اجازت ہوئے تو میں تھی قرآن پڑھ کے دساواں چاہتا۔ ہاں میرا سردار سن بے نیاز دا اعلان، اللہ دے قرآن دی منظر کشی۔ قاری محمد سیف الرحمن نقشبندی گجراتی اپنے پیر بھائیوں نو پڑھ کے سنائیں دا۔ بندہ نماز دی حالت وچ بیٹھے، اتحیات دے وچ بیٹھے، میرا سردار دلانو تھی کے بیٹھے، نبی دی ذات تے سلام پڑھی بیٹھے، نبی دی ذات تے درود پڑھی بیٹھے۔ درود پڑھن تو بعد میرا سردار خصوصی طور تے دعا پیا منگ دے تے کیا پیا دے؟ اوے نماز پڑھن والا خدا واسطے توجہ فرماویں، جڑے نماز نہیں پڑھ دے او بھی ذرا غور فرماویں ان کی بلا نماز دی حالت وچ پڑھدا بیٹھے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا۔ یار ایدہ مانا کیا پڑھ دے؟ آتے کوئی دا مانا نسامہ جو مانا کیا پڑھ دے؟ میرا سگنا تین دعا، میں دعا پڑھ چھوڑیے تے سنیے، پر ایدے مانے تے غور فرمائی دا مانا بندہ کیا ہے؟ نماز دی حالت وچ بیٹھے دیادہ بیٹھے، رب اجعلنی، اے اللہ میں کو بڑھا دے۔ مالک فرمے دے دس میرا بندہ تے کو کیا بڑھاواں، تینو کیا بڑھاواں؟ نماز دی حالت وچ بیٹھے، جڑا کچھ منگے میں تے کو دیواں۔ نماز دی حالت وچ زیادہ بیٹھے، رب اجعلنی مقیم الصلاة، اے اللہ میں کو نمازی بڑھا، ومن ذریتی ربنا وتقبل دعا، اے اللہ میں کو بھی نمازی بڑھا تے میرے بچے کو بھی نمازی بڑھا، اے اللہ میری دعا کو قبول فرما۔ بل دعا کو منگنا بیٹھے کیا بیٹھا دے؟ ادھے ربنا وتقبل دعا، ربنا غفر لی، ربنا غفر لی، ربنا غفر لی، ربنا غفر لی ولوالدی، اے اللہ میں کوئی بخش تے میرے اماں تے بابے کوئی سبحان اللہ۔ یار ذرا بھائی غلام پاس نماز دی حالت وچ بیٹھے تے دعا بیٹھا منگ دے، ربنا غفر لی ولوالدی، اے اللہ میں کوئی بخش میرے اماں تے بابے کوئی۔ مسلمانہ دعا منگی کر، نماز پڑھ سے تے دعا منگ سے، اپنے اماں واسطے بھی منگ سے، بابے واسطے بھی منگ سے۔ اجرا تو نماز دے نیڑے نہیں دا، معلوم چھیا تو اپنے نال بھی بھلائی نہیں کریں دا، اپنی اماں تے بابے نال بھی بھلائی بھلائی تو اسی طرح نماز پڑھ سے، ربنا غفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اے اللہ قیامت تک آون والے مسلمانوں کو بخش دے۔ او اگلی گل سماعت فرماؤں، مسلمانوں اذان آئیے، حضرت بلال نے اذان پڑھی، مسجد نبی کے اندر آواز پیا دی اللہ اکبر، اللہ اکبر۔ مسلمانوں سویر دی اذان کے اندر ایک جملہ دے، الصلاۃ خیر من النوم، کہ نماز ندر کلو چنگی ہے، نماز ندر کلو بہتر ہے۔ وہ نماز دی حالت میرا
سردار اذان دے وچ جوان کھڑا پڑھ دے الصلاۃ خیر من النوم، او نماز ندر کلو چنگی وی، نماز ندر کلو بہتری وی، پر جوان سی پاسے پاسا پڑھتے نے، ای پاسے پاسا پڑھتے نے، پر اٹھدا کائیں نہیں، سویر تھی گئی ہے پر نماز واسطے اٹھدا نہیں، اذان نہیں سندا پے، ایڈے پاسا ولیں دے ایڈے پاسا ولیں دے، شیطان مروڑے پیارے دے آدھے حالی سمون سمون حالی پڑی دے رہے، حتیٰ کہ سورج طلوع تھی ویندے، جوان اکول کھلے دے، انہیں پاسا پڑھتے دے پیا، سونے نبی فرمائے شیطان آ کیوں دے کن دے اندر پیشاب کر ویندے، اے مسلمانہ جرا شیطان کن دے اندر پیشاب کر دے، بے نمازی دے کن دے اندر سویر نال، مسلمان جرا غور فرماوی، علماء فرمیدن اونی دے وچ سب تو وڈا نحش انسان بدبخت انسان اوے جڑا سویر دی نماز نہیں پڑھ دو۔ اچھا ناراض تھی سو تو بننا نہ گن سب پر گال حق دی کر ویسے ساکوادن گجراتی صاحب ساڑے گھر وچ برکت نہیں، کو ساکو تویز لکھ دے وہ ساکو تویز لکھ دے وہ، ساڑے گھر وچ برکت کہنی سب پریشان ہیں، ساڑے بچے بے فرمان تھی گئن، روزی پوری نہیں تھی دی، قاری صاحبہ مہربانی فرما قسمت نہ لایا بدے، ساڑے کو ساکو تویز لیتی ون، ساڑی روزی فراغ تھی پوے